حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد جنتی جوانا دے سردار ہیں حسن سونے تے حسین سونے سیدہ شباب اہل الجنہ سونے مدینے دے تاجدار صلی اللہ تعالی علیہ وسلم سرکار نے اپنی زبان مبارک دے نال انہاں اپنے دو مبارک نواسیانوں دنیا دے اندر ہی جنتی جوانا دا سردار قرار دیتا ہے جنہاں دا اے ہوئی عقیدہ ہے مل کے بڑے آجے ذوق پیدا ہو جائے گا ذرا اونچی بولو سبحان اللہ جنتی جوانا دے سردار ہیں حسن سونے تے حسین سونے اور جنہاں دا عقیدہ ستھرا ہے او تے بول پو ذرا اونچی آواز نال سبحان اللہ اے جنتی جوانا دے سردار ہیں حسن سونے تے حسین سونے نانے دے دل دا ایہے قرار حسن سونے تے حسین سونے نانے دے دل دا ایہے قرار حسن سونے تے حسین سونے توجہ دے بولو شاعر کہنا ہے غیرت منداں دا ہے گھرانا غیرت منداں دا ہے گھرانا او غیرت دا ملدا ہے اوتھوں خزانہ ہاں غیرت منداں دا ہے گھرانا غیرت منداں دا ہے گھرانا غیرت دا ملدا ہے اوتھوں خزانہ غیرت دا ملدا ہے اوتھوں خزانہ غیرت مندانو غیرت مند بولو چاہ غیرت مندانو کر دے پیار غیرت مندانو میں زیادہ وضاحت اچ نہیں جاواں گا وضاحت اچ نہیں جاواں گا وضاحت اچ نہیں جاواں گا دل ناراض ہو جاون گے میں دل دکھان نہیں آیا دل توڑن نہیں آیا دلاں نوں ملاون آیا میں ذرا اونچی بولو سبحان اللہ غیرت مندانو کر دے پیار حسن سونے تے حسین سونے ساڈے بزرگاں نے سانو ایسا طریقہ دیتا ہے ساڈے بزرگاں نے سانو ایسا طریقہ دیتا ہے بھاویں بیان ہووے بھاویں کلام ہووے غیرت تو خالی نہیں ہونا چاہیے اور ساڈے بزرگاں دا طریقہ اے ہوئی ہے کیونکہ جڑی شے اس جہان دے وچوں آہستہ آہستہ مکدی جاندی ہے اساں جڑا مکن والا سودا ہے اوہی پیش کرنا ہے اور ناراض تے نہیں ہوئے بیٹھے اونچی بولو سبحان اللہ غیرت منداں دا ہے گھرانا اور غیرت دا ملدا اوتھوں خزانہ غیرت دا ملدا اوتھوں خزانہ غیرت مندانو غیرت مندانو غیرت مندانو کر دے پیار حسن سونے تے حسین سونے جنتی جوانا جنتی جوانا دے سردار ہیں حسن سونے دے حسین سونے اگلا شیر پہلے شیر نالوں اچا ہونا ہے اگلا شیر پہلے شیر نالوں اوکھا ہونا ہے پچانا پچا لو گے کچھ بولو سبحان اللہ جو پردے دھیانو نہیں کرا دے
جو پردے دھیاں جو پردے دھیاں جو پردے دھیاں جو پردے دھیاں نو نہیں کرا دے جو پردے دھیاں نو نہیں کرا دے علی دے بچیاں نو او نہیں باندے اور جو پردے دھیاں نو نہیں کرا دے جو پردے دھیاں نو نہیں کرا دے علی دے بچیاں نو او نہیں باندے علی دے بچیاں نو او نہیں باندے کیوں باحیا ہے باحیا ہے باحیا ہے باوفا ہے حسن سوہنے تے حسین سوہنے ہاں باحیا ہے باوفا ہے حسن سوہنے تے حسین سوہنے عقیدے دا شعر پہ پڑھنا وا ذرا ذوق نال بول سبحان اللہ لاوے سبیلا اشارہ ہی کافی ہوتا ہے عقل والیاں نو لاوے سبیلا چھڑ کے نمازاں لاوے سبیلا چھڑ کے نمازاں صحابہ دے دشمن تو کھاوے نیازاں اے شعر اس بندے واسطے ہے جنہوں اپنے ڈھڈ دی فکر دے ہے مگر اپنے دین ایمان دی فکر نہیں اے شعر خاص اس بندے واسطے ہے جنہوں اپنے ڈھڈ دے ٹکر دی فکر ہے مگر اپنے دین ایمان عقیدے دی کوئی فکر نہیں او دے واسطے شعر پہ پڑھنا وا جڑے راضی بیٹھے ہو جی بولو سبحان اللہ لاوے سبیلا چھڑ کے نمازاں صحابہ دے دشمن تو کھاوے نیازاں صحابہ دے دشمن تو کھاوے نیازاں ایسے ظالم تو بیزار ہے ایسے ظالم تو بیزار ہے حسن سوہنے تے حسین سوہنے جنتی جوانا تے سردار ہے حسن سوہنے تے حسین سوہنے آخری شعر توجہ نال بولو جو گانے فلم ویکھے ڈراوے آپاں تے نہیں ویکھدے آپاں کیوں چپ بیٹھے ہیں ساڈے گھر تے پاک نے کیونکہ آپاں حسینی جو حسینیاں دے گھر تے بغیرتی گانے باجے حسینیاں دے گھر انہاں دا کی کام ہے توجہ ہے آپاں سارے حسینی بیٹھے ہیں جڑے حسینی ہیں اونچی بولو سبحان اللہ جو گانے فلم ویکھے ڈراوے کرے پسندی جو جمہوری نظام حسین دا جمہوریت نال کوئی تعلق نہیں اگر حسین جمہوریت نو مندا ووٹاں نو مندا حسین ہر جانا سی کیونکہ حسین نال صرف 72 نے ادھر کئی ہزار یزید دے لشکر کئی ہزار میں ادھر اکثریت یزید نال اکثریت حسین نال اقلیت اگر ووٹاں نو من لئیے یزید حق تے بندا ہے حسین نا حق بندا ہے اے دا مطلب ہویا حسین دا ووٹاں نال کوئی تعلق نہیں اسلام دا مزاج اکثریت والا نہیں اسلام دا مزاج حق والا ہے اگر دین حق ایک دے کولوں ہے اسے ایک نو حق مننا پینا ہے اگر گمراہ زیادہ نے حق والا ایک زیادہ نو چھڈنا پینا ہے حق والے ایک نال کھلونا پینا ہے توجہ ہے
حال ابتدا ہے اگے کی پیا ہونا گھبراؤ نہیں ٹھنڈا ٹھنڈا انشاءاللہ اچھی بولو سبحان اللہ جو گان فلم ویکھے ڈرامے کر رہے پسند جو جمہوری نظام ووٹاں دے حامی تو بیزار ہے حسن سوہنے دے حسین سوہنے جنتی جوانا دے سردار ہے حسن سونے دے حسین سونے نانے دے دل دا یہ قرار حسن سونے دے حسین سونے حسن سونے دے حسین سونے حسن سونے دے حسین